کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے ایک شخص اس نعت کے اندر شریک ہو جائے، سنیے گا حضرات۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لے۔ کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لے۔ میری بخشش وسیلہ محمد دا نام، میری بخشش وسیلہ محمد دا نام، ساڈی بخشش وسیلہ محمد دا نام، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لے۔ کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لے۔ او دے ورگا کوئی دنیا تے پیارا نہیں، او دے ورگا کوئی دنیا تے پیارا نہیں، او دے باجوں کوئی جگ تے سہارا نہیں، او دے باجوں کوئی جگ تے سہارا نہیں۔ نہ ہوتے محمد نہ ہوتا جہاں، کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لئی۔ اور ایک عاشق صادق کا تذکرہ کرنے لگا ہوں حضرات۔ شاعر کہتے ہیں کہ لایا بدوان سینے کمال ہویا، تو حضرت بلال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا۔ آئے در تے سوالی نو کیتی نینا، آئے در تے سوالی نو کیتی نینا، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لئی۔ شاعر کہتے ہیں کہ نال انگلی اشارے تے چن توڑیا، نال انگلی اشارے تے چن توڑیا، نال انگلی اشارے تے چن توڑیا، گیا سورج اگاں ول پچھا موڑیا، گیا سورج اگاں ول پچھا موڑیا، گیا سورج اگاں ول پچھا موڑیا۔ کلمہ سونے محمد دا پڑھیا پتاں، کلمہ سونے محمد دا پڑھیا پتاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لئی۔ اور ویری پتھر بھی مارن تے ہس دے رہے، پھر بھی راہ خدا سب نو دس دے رہے، او دی صفتاں چ بھریا ہے سارا قرآن، او دی صفتاں چ بھریا ہے سارا قرآن، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جاں، جنہیں آ کے غریباں دیباں پڑھ لئی۔